اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد بقدر حسنہ و جمالہ، صلوا علیہ وآلہ۔ ساڈے سچے سودے دی اج دی بیٹھک دا موضوع ہے کہ موتی تے سونا۔ موتی اگر چکڑ چ ڈگ جاوے تے کی اوہدی قیمت ختم ہو گئی؟ سونا اگر کسے گندی نالی دے وچ گر جاوے تے کی اوہدی قیمت ختم ہو گئی؟ اوہنوں اگر تسی واپس کڈھ کے تولو گے تے اوہدی اوہی ویلیو ہے۔ مینوں اک گل دسو کہ اگر اسی اک لوہے دے برتن دے اتے سونے دا پانی چڑھا دئیے، اوہ زیادہ قیمتی ہے کہ سونے دا بنیا ہویا برتن زیادہ قیمتی ہے؟ اسی پوشاک، رہن سہن، گڈی تے پھوپھاں، ایہنوں زیادہ اہمیت دینے کہ باہر نکلیے، چنگا پہنیا ہووے، چنگے جناب اسی دکھ رہے ہوئیے، چنگی پوشاک پائی ہووے، ساڈا رعب داب ہووے، گڈی چنگی ہووے، ٹھیک ہے، تے لوکاں تے اثر پیندا ہے۔ نہیں، اوہ تہاڈے ورگے ہی کچھ لوک نیں جنہاں تے اثر پیندا ہے۔ اوہ تہاڈے ہی قبیلے دے لوک نیں جنہاں دی سوچ چھوٹی ہے، جنہاں دا ظرف چھوٹا ہے۔ خاندانی، علم رکھن والا، دانا تے فہم رکھن والا جیہڑا بندہ ہے، اس بندے دا اپنا قبیلہ ہے۔ اوہ دھوتی کرتے دے وچ وی کتے چلا جائے گا، اوہ سائیکل تے وی چلا جائے گا، اوہ پیدل وی چلا جائے گا، اوہ کسے بس یا ٹیکسی چ بیٹھ کے وی چلا جائے گا، اوہ کسے ڈپٹی کلیکٹر دے کول، کمشنر دے کول، ایس پی کول، ڈی I جی کول، کسے دے کول وی جائے گا، اوہدی گل دے وچ وزن ہوئے گا۔ کیونکہ جس قبیلے دا بندہ اگے بیٹھا ہوئے گا، اوہ اپنے قبیلے والے نوں پسند کردا ہے۔ اگر کوئی اس طرح دا پانی چڑھیا بندہ اگے وی کسے عہدے تے بیٹھا ہے تے اوہنوں پانی چڑھیا بندہ ہی پسند آئے گا۔ اگر کوئی ایماندار شخص بیٹھا ہے، دانا تے فہم والا بندہ بیٹھا ہے، جیہڑا خود سونے دا برتن ہے، اوہ دوسرے آن والے بندے دی قدر کرے گا۔ سبق ہے،